اللہ اکبر سیدہ سکینہ میرے حسین سرکار دی چھوٹی صاحبزادی جدو دھوپ زیادہ لگی میرے مولا دی لاڈلی آپ اونٹ تو تھلے اتریاں نال قریب ایک چھوٹی جی جھاڑی ہے وہ دی تھاں تھلے بیٹھیاں نرم ریت جدو شہزادی بیٹھیاں ادو پیاس ادو گرمی جدو تھلے بیٹھیاں کچھ سکون ہویا زہرا دی پوتی آنکھ لگی تو سو گیا ادو کافلے والے پانی مل گیا ہے جدو پانی ملیا انہاں محمل ٹور لے کافلہ ٹور لیا کسے دھیان نہ کیتا ایک بچی کوئی نہیں جدو کافلہ ٹر دیا تھوڑا دور گیا ادو شام ڈھلن لگ پئی بیلیو دعا کرو کسے دی دینو پردیس چلیا رات نہ آوے کڈی اوکھی گھڑی آئی جدو سرکار دا نیدہ جس نیدے تے سر سوارا سپاہی دے ہاتھی جو نکلیا اور زمین تے گڑ گیا انہاں بڑی کوشش کی تھی اٹھان دی لیکن نیدہ اکھاڑ نہ سکے تو جناب زین العابدین تو پوچھیا تواڈے بابا سفر کیوں نہیں کر رہے وجہ کیا ہے تو جناب سجاد فرما دینے لگتا ہے پچھلے پڑاؤ ہوتے کوئی بابے دی پیاری چیز رہ گئی ہے جس تو بابا سفر نہیں کرنا او بھائی دھیاں والے ہو میرے حسین بادشاہ دی آل نال پیار کرنا رہے ہو فرمایا کو بابے دی پیاری شہ رہ گئی ہو سی اے عزیزان من میرے مولا حسین دے شہزادے نے فرمایا پھپھی درہ تکیا جے کیا قافلے وچ ہر چیز موجود ہے جناب زینب نے تکیا تے فرمایا سجاد بیٹا تیری بہن سکینہ قافلے وچ کوئی نہیں بیڑیاں پاک سید پیشاں ٹرے آئے جڑے سمجھن والے سنگی بیٹھے ہو نا تاریخ دیاں کتاباں چ لکھا ہے جناب سجاد دے قدماں میں جتھے بیڑی رہی آئی نا اتوں ہڈیاں تو گوشت ہٹ گیا ہاں پیچھے مدینے میں لوگ پوچھ دیا ہے شاہزادے تواڈیاں پنڈلیاں تے گوشت کیوں نہیں تو سرکار فرمان دیا ہے جدو من قید کیتا گیا ہے بیڑیاں دی سختی نے میرا گوشت پنڈلیاں تو ہٹا دیتا اے عزیزان من حضرت سجاد میں سیدی شان تو قربان لیا وہاں پھپھونو نار لیا جدو پچھا آئے بس آخری جملے نے جنہوں سمجھ آ جائے ویکھیا ایک چھوٹی جئی جھاڑی ہے جدے تھلے ایک پردہ دار مستور ہے جن شہزادی رکو دچ بہایا ہے تے پوچھ دیا نے سکینہ دس کربلا وچ تیرا بابا کیویں شہید ہویا ہے نالے ہوڑی ہوڑی پوچھ دیا نے نالے پیار بھی کر دیا نے جناب زینب پاک قریب ہویا فرمایا اے خاتون تسی کون جنہ پردیس ساڑی بیٹی دی رکھوالی کی دی تو پردہ دار فرما دیا نے زینب منو سہار میں تیری ماں فاطمہ ماں جڑی جنگل چپڑی دین اکلیا وے دل پہلان آئیا عالم روحانیت جون علی آپ دی متمثل شخصیت سرکار دی روحانی شخصیت بی بی زینب پاک دے آنال چلیا گئی نے جناب پاک سکینہ نو اٹھا کے دوبارہ سادات دا سفر شروع ہویا ساتھیو رضیدو دعا دینا شاءاللہ کسی دی دین پردیس تکھ نہ آوے الحمدللہ رب العالمین میرا تے ایمان تے عقیدہ اے نصیر تجھ پہ آتشے دوزخ حرام ہے اے نصیر تجھ پہ آتشے
مل کے پڑھو گے تو مزہ آئے گا. نالے سنیاں دا طریقہ بھی یہی ہے. نصیر تجھ پہ